دوسرا بندہ نبی پاک علیہ السلام فرماندے نے دعوت المسافر، مسافر بندہ اپنے رب کو دعا کرے حالت سفر دے اندر، اللہ پاک قبول فرما لیندے نے۔ ہر بندہ ہی سفر کردا ہے، ہر بندہ ہی سفر وچ رہندا ہے، کوئی جوان تا سفر وچ، کوئی بوڑھا تا سفر وچ، اکثر عورتاں بھی سفر وچ رہندیاں نے، تے مسافر ہون دی حیثیت دے نال اپنے رب کو دعا کرو، اللہ پاک مسافر دعا نو قبول فرما لیندے نے، لیکن شرط ہے کہ سفر مسنون ہونا چاہیے، سفر مسنون ہونا چاہیے، سنت کے مطابق ہونا چاہیے۔ تے سنت کے مطابق سفر کیویں ہوندا ہے؟ آذرا مسنون سفر دا کچھ منظر پیش فرما دیواں۔ اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں بندہ سواری تے سوار ہوندا ہے اونوں اے دعاواں پڑھنیاں چاہیدیاں نے، بسم اللہ والحمد للہ سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنقَلِبُونَ۔ اجے اس سواری تے سوار ہویا ہے، سفر دا آغاز نہیں کیتا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سواری دے اوپر سوار ہون دیاں وی دعاواں ارشاد فرمائیاں نے، انہاں کو پڑھ کے اس تو بعد 3 مرتبہ الحمدللہ، پھر 3 مرتبہ اللہ اکبر، تے پھر اے دعا پڑھنی ہے سبحانک اللہم انی ظلمت نفسی فاغفر لی فإنہ لا یغفر الذنوب الا انت۔ اے دعا پڑھنی ہے، اے نبی پاک علیہ السلام دی سنت ہے، آپ دا طریقہ مبارکہ ہے۔ من ایک اور حدیث یاد آ گئی، ایک مرتبہ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ محبت لاکھو رضی اللہ تعالیٰ عنہ سواری تے سوار ہوئے، اے دعاواں پڑھیاں جڑیاں میں پڑھ کے سنائیاں نے، تے اے دعاواں پڑھن تو بعد مسکرا پے، کی کیتا؟ مسکرا پے، تو ہی تے انج بیٹھے جو تم زبردستی بٹھایا ہے، کی کیتا؟ حضرت علی مسکرا پے رضی اللہ تعالیٰ کسے ویکھن والے سوال کیتا تے پوچھیا اے پیارے علی سواری تے سوار ہوئے ہو، پھر تو سان دعاواں پڑھیاں نے، پھر مسکرا پئے ہو، اے مسکران دا سبب کی ہے، وجہ کی ہے؟ حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ دا جواب ہے، فرماندے نے کہ میں اللہ دے نبی علیہ السلام نو ویکھے آئے، آپ سواری تے سوار ہوئے، پھر آپ نے اے دعاواں پڑھیاں نے، اس تو بعد نبی پاک مسکرا پئے، اس تو بعد نبی پاک علیہ السلام مسکرا پئے، تے میں آپ دی سنت تے عمل کردے ہویا میں بھی مسکرا کے آپ دی سنت دا اہتمام فرمایا ہے۔ اللہ اللہ۔ اچھا جی سواری تے بندہ سوار ہو گیا ہے، دعاواں پڑھ لیا نے، ہن اس تو بعد کی کرنا ہے؟ ہن آپ نے سفر دا آغاز دعاواں دے نال کرنا ہے، تے دعا کیڑی پڑھنی ہے؟ اللہ 3 مرتبہ اللہ اکبر سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وَإِنَّا إِلَىٰ رَبِّنَا لَمُنقَلِبُونَ۔ اس تو بعد اے دعا پڑھنی ہے اللہم انی اسألک فی سفری ھذا البر والتقوی ومن العمل ما ترضی اللہم ھون علی سفری ھذا واطو عنی بعدا اللہم انت الصاحب فی
السفر والخلیفۃ فی الاہل اللہم انی اعوذ بک من وعثاء السفر وقابۃ المنظر وسوء المنقلب فی المال والاہل فی المال والاہل۔ پہلا سواری تے سوار ہون دیاں دعاواں پڑھنیاں نے، پھر سفر دیاں دعاواں پڑھنیاں نے۔ ہن اپنے سفر دا آغاز کرو، دوران سفر اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کرو، دوران سفر نبی پاک دی ذات مبارکہ تے کثرت دے نال درود پاک پڑھو، دوران سفر دعاواں کرو، دوران سفر اللہ پاک کو مناجات کرو۔ میرا ایمان تے یقین ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ دے الفاظ تے جو میرے نبی نے کہہ دیتا ہے، آسمان نیچے آ سکتا ہے، زمین آسمانوں تے جا سکتی ہے، نبی پاک علیہ السلام دی بات شک نہیں ہو سکتا۔ میرے نبی نے فرمایا ہے مسافر بندہ حالت سفر دے اندر دعا کرتا ہے رب قبول فرما لیندا ہے۔ اسی کردے ہی نہیں دعاواں، ساڈے سفر دیاں حالتاں کی نے؟ اللہ پاک دی نافرمانی تو سفر شروع ہوندا ہے، اختتام ہوندا ہے تے اللہ پاک دیاں نافرمانیاں تے ہوندا ہے۔ دو چار دوست رل کے بیٹھ جان گڈی دے وچ تے سارے نوں پتہ کی کچھ کردے نے، کتے گانے، کتے قوالیاں، کتے ٹپے تے مائیے، کتے گپاں رب دیاں بغاوتاں شور دو گل تے اے سارا کچھ کرن والے کردے نے۔ لیکن تھوڑے بندے ایسے نے جنہیں نصیحت قبول کرنے والے نے۔ مسافر بندہ حالت سفر اندر اللہ پاک کو دعا کرے، اللہ پاک مسافری دعا نو رد کر دے۔ تے کوشش کرنی ہے آئندہ تو بعد حالت سفر وچ اللہ پاک دا ذکر کرنا ہے، دعاواں پڑھنیاں نے، نبی پاک علیہ السلام دی ذات مبارکہ تے کثرت دے نال درود پڑھنا ہے۔ لوگوں پھر کرو دعاواں اپنے رب دے کولوں، میرا رب ضرور قبول فرمائے گا۔